السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شافع اسلامک ویڈیو چینل آپ کا اپنا ویڈیو چینل۔ اس چینل میں آپ کو نظم، نعت اور تقریر سننے کو ملیں گے۔ ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع الرسول فقد أطاع الله، وقال الله تعالى في موضع آخر: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ تھوڑی سی آواز کھول دیں۔ اللہ پاک دی نظر چ او کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چن ہووے تے کوڈی مل نہیں او دا اللہ دے اگے، پاویں قارون تو دولت مند ہووے اور کلیاں علم پڑھیاں گل بندی نہیں، پاویں سر تے کتاباں دی پنڈ ہووے، او یارو رب بھی انہوں پسند کردا، کملی والے نو جیڑا پسند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام نبی آخر الزمان رسول رسولہ جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دنیا کائنات دا ہر شعبہ ہر کم اعتماد اور بھروسے تے چلدا ہے۔ قدم قدم تے انسان نو اعتماد اور بھروسہ کرن دی ضرورت پیش آندی ہے۔ بیوی اپنے خامند تے اعتماد کر دی ہے، خامند اپنے بیوی تے اعتماد کردا ہے۔ اسی طرح شاگرد اپنے استاد تے اور استاد اپنے شاگرداں تے، الغرض کے چھوٹے تو چھوٹے معاملے تو لے کے بڑے تو بڑے معاملے تک انسان نو اعتماد کرنا پیندا ہے۔
حتیٰ کہ اللہ رب العزت دی ذات تے بھی اگر اعتماد ہے تے ایمان ہے، اگر اعتماد نہیں تو پھر ایمان نہیں۔ یہ اعتماد جس قدر ودتا جائے گا انسان دا اعتماد بھی ودتا جائے گا، جس قدر انسان دا اعتماد اللہ رب العزت تو ان دے پیغمبر تو گھٹدا جائے گا، اسی طرح ان دے ایمان دا لیول بھی گھٹدا جائے گا۔ دعا کرو اللہ رب العزت سانو دین اسلام تے رب رحمان تے پیغمبر مصطفیٰ تے مکمل اعتماد کرن دی توفیق عطا فرمائے۔ اور یہ اعتماد کتنا ضروری ہے، اور اس اعتماد دی شریعت دے اندر کس قدر وضاحت ہے، اس خطبہ جمعہ دے اس مختصر وقت اندر میں انشاءاللہ الرحمن یہ بیان کراں گا کہ سانو اپنیاں زندگیاں تو ود کے، اپنے معاملات تو ود کے، شاگرد نو اپنے استاد تو ود کے، بچیاں نو اپنے ماں باپ تو ود کے، ہر انسان نو ہر انسان تو ود کے، ہر چھوٹے نو ہر بڑے تو ود کے اگر اعتماد کرنا ہے تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کرنا ہے۔ اور میں آغاز اندر بیان کراں گا کہ میرے پیغمبر دی ذات تے اعتماد کس حد تک ہونا چاہیے۔ کیا کوئی بندہ صرف ایک دن محبوب دی زبان تے اعتماد کر لے تے گل بن جائے گی؟ کیا کوئی بندہ 10 سال پیغمبر دی زبان تے اعتماد کر لے تے گل بن جائے گی؟ بلکہ ایسی بات نہیں ہے۔ انسان نو اپنی زندگی دا ایک ایک لمحہ، ایک ایک لحظہ، ایک ایک منٹ اور ایک ایک سیکنڈ میرے پیغمبر دی ذات تے اعتماد کرنا ضروری ہے۔ اور آئیے اعتماد کس طرح دا کرنا ہے، میں ابو داؤد دی ایک روایت تیرے سامنے پیش کراں۔ میری یہ دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کائنات دے لوگو، میں اپنے پیغمبر دی زبان نال محبت کردا، میں اپنے پیغمبر دی زبان تے اعتماد کردا، میں اپنے پیغمبر دی زبان چوں نکلن والے ایک ایک حرف نال پیار کردا، ایک ایک جملے نال پیار کردا، ایک ایک جناب والا نقطے نال پیار کردا۔ اور کس انداز دا پیارے، اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا درا۔ فرماتے نے کائنات دے لوگوں، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت چوں جیڑی گل کر دے میں اس گل نو لکھ لیا کردا۔ حضرت عبداللہ ویسے تے کاتبین وحی اندر شمار نے، فرماتے نے میں ہر او گل نہیں لکھدا جیڑی وحی بن کے آوے، بلکہ میں اپنے پیغمبر دی ہر گل ہی لکھ لینا وا۔ میرا پیغمبر خوشی اندر بولے میں تاں لکھنا وا، میرا پیغمبر غم اندر بولے میں تاں لکھنا وا، میرا پیغمبر بستر تے بولے میں تاں لکھنا وا، میرا پیغمبر سفر اندر بولے میں تاں لکھنا وا، میرا پیغمبر خوشی اندر بولے میں تاں لکھنا وا، میرا پیغمبر دنے بولے تے میں تاں لکھنا وا، میرا پیغمبر راتی بولے تے میں تاں لکھنا وا۔
اللہ اس تو بھی سونا جملہ میرا پیغمبر مسکرا کے بولے تے میں تاں لکھنا وا میرا پیغمبر آنسو بہا کے بولے تے میں تاں لکھنا وا اللہ اکبر اللہ اتنا پیار پیغمبر دے جملے اندر حضرت عبداللہ نو فرماتے نے کائنات دے لوگو میں نے اس عادت نو ویک کر کے سرداران نے قریش اور قریش دے کچھ لوگاں نے مینوں بلایا اور بلا کر کے کہندے نے عبداللہ تم بڑا عجیب بندہ ہے پیغمبر دی ہر گل لکھنی شروع کر دیتی پیغمبر دی ہر گل قلم بند کر لینا ہے ورسول اللہ بشر یتکلم فی الغضب والرضا فرماتے نے کائنات دے لوگو ہے تے ساڈے پیغمبر انسان ہی نے نا عبداللہ تو ایک گل صحیح نہیں کردا تو ایک کام صحیح نہیں کردا کدی ساڈے پیغمبر غصے دی حالت اندر بول دینے کدی ساڈے پیغمبر جناب خوشی دے عالم اندر بول دینے عبداللہ ہر گل نہ لکھیا کر ہر گل نہ لکھیا کر اللہ اکبر اللہ اوے سمندری دے عباسیہ عبداللہ فرماتے نے میں پیغمبر دیاں گلاں لکھنیاں بند کر دیتیاں لیکن میں شکایت بارگاہ رسالت بندر لے گیا ہوں میں جا کر کے آکھیا میرا سونا پیغمبر پہلے میں تہاڈی ہر گل لکھیا کردا سا پر ہون نہیں لکھیا کردا میرے پیغمبر فرماتے نے عبداللہ کیوں نہیں ہو لکھدا فرماتے نے اللہ دے رسول مینوں سرداران نے قریش دے نال کچھ لوگاں نے منع کیتا ہے میں اس وجہ تو نہیں لکھدا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تاریخی جملے ارشاد فرمائے میرے پیغمبر فرماتے نے اکتب یا عبداللہ اکتب یا عبداللہ اوے عبداللہ لکھیا کر میں خوشی اندر ہواں تے تاں لکھیا کر میں غم اندر ہواں تے تاں لکھیا کر میں صبر اندر ہواں تے تاں لکھیا کر میں حزن اندر ہواں تے تاں لکھیا کر میں خوشی اندر ہواں تے تاں لکھیا کر غم اندر ہواں تے تاں لکھیا کر مسکرا کے بولاں تے تاں لکھیا کر آنسو بہا کے بولاں تے تاں لکھیا کر سر اٹھا کے بولاں تے تاں لکھیا کر سر جھکا کے بولاں تے تاں لکھیا کر والذی نفس محمد بیدہ اے عبداللہ مینوں قسمی اس پروردگار دی جس دے قبضہ قدرت اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم ما یخرج منہ الا الحق ما یخرج منہ الا الحق اے عبداللہ بے تڑک ہو کے لکھیا کر صبح شام لکھیا کر کیونکہ اس زبان چو اپنی مرضی دا جملہ نکلدا کوئی نہیں اس زبان چو جدوں بھی نکلے گا حق ہی نکلے گا سچ ہی نکلے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں اس زبان تے اعتماد میرے پیغمبر دے صحابہ دا اللہ اکبر اللہ اس زبان چو جدوں بھی جملہ نکلے اللہ دی رضا والا نکلدا ہے اللہ اکبر اللہ کیوں نہ آغاز تے گرا لگا جاواں اللہ اللہ توجہ کرنا جدوں بولدا خدایو دو نبی بولدا ذرا گج کے کو سبحان اللہ اور جدوں بولدا خدایو دو نبی بولدا جدوں بولدا خدایو دو نبی بولدا اوے ایک حرف بھی کولوں نہیں کدے بولدا جدوں بولدا خدایو دو نبی بولدا اللہ اکبر اللہ میں قربان جاواں
اس زبان تے اعتماد کر جس زبان تے اعتماد میرے پیغمبر دے صحابہ دے میرے پیغمبر دے صحابہ جانا تو ود کر کے اعتماد کریا کر دے آمنہ دے لال دی گل تے اللہ اکبر اللہ میں قربان جاواں ایویں تے نہیں نہ ہر گلاں لکھیاں جاندیاں ایویں تے نہیں میرے پیغمبر کیویں ٹردے رہے نے اج بھی تذکرے موجود نے میرے پیغمبر کیویں مسکرایا کردے سن تذکرے اج بھی موجود نے میرے پیغمبر دیاں زلفاں کنج سن تذکرے اج بھی موجود نے میرے پیغمبر دیاں اکھاں کنج سن تذکرے اج بھی موجود نے میرے پیغمبر دا سینہ مبارک کنج سی تذکرے صحابہ دے اج بھی موجود نے اللہ اکبر اللہ پتہ لگدا ہے سمندری دے عباسیہ صحابہ نے پیغمبر دی ذات نو بھی منیا تے پیغمبر دی بات نو بھی منیا اللہ اکبر اللہ میں قربان جاواں آئیے حضرات ذی وقار توجہ کر دے جانا درا اس لیے تے اللہ نے قرآن اندر فرما چھڑیا ہے فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللہ فرمایا کائنات دے لوگوں میرے پیغمبر دی اطاعت اصل چ میرے پیغمبر دی اطاعت نہیں بلکہ سونے رب دی اطاعت ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں آئیے حضرات ذی وقار اس زبان تے اعتماد کرنا ہے اس زبان تے یقین کرنا ہے جس زبان نو کوثر و تسنیم نال تو کر کے اللہ نے پیدا فرمایا ہے جس زبان والا سونا پیغمبر جدوں دی زبان دیاں واریاں آون تے جناب کائنات دا رب خود گواہیاں دے دے اللہ خود اعتماد دا اظہار کرے فرمائے کائنات دے لوگ اس زبان دے اندروں نکلن والا جملہ اس پیغمبر دا اپنا نہیں بلکہ من جانب اللہ ہویا کر دے اللہ اکبر اللہ قرآن اس وجہ تو تے دعائیاں دیندہ ہے فرمایا وما ینطق عن الہوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی فرمایا اللہ دا آرڈر آمدہ نہیں تے میرے پیغمبر دی زبان حرکت کر دی نہیں سبحان اللہ اور اس کو بھی بڑیاں گارنٹیاں اللہ نے 29ویں پارے اندر دے جھڑیاں فرمایا کائنات دے لوگ اس زبان تے یقین کرو اس زبان تے اعتماد کرو اس زبان تے بھروسہ کرو اس زبان دے اس زبان اتنی قیمتی ہے کہ اس زبان تو زندگیاں لٹائیاں جا سکدیاں نے اس زبان اتنی قیمتی ہے اس زبان تو تن من دھن دیاں بازیاں لگائیاں جا سکدیاں نے اس زبان اتنی قیمتی ہے اس زبان تو بیوی بچے قربان کیتے جا سکدے نے فرمایا وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ فرمایا کائنات دے لوگوں میرے سونے پیغمبر دی زبان تے اعتماد میں رب نو اتنا زیادہ ہے میرا پیغمبر اوے لوگوں میں رب آپ گارنٹیاں پیا دینا وا جس زبان تے تسی اعتماد کرنا ہے اس زبان دیاں گارنٹیاں رب کنج پیا دیندا ہے فرمایا اگر میرا سونا پیغمبر اگر میرا سونا پیغمبر اپنی مرضی دے نال اپنے یاراں دے نال مل کر کے وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ میرے دین اندر ایک حرف بھی وعدہ کردہ میرے دین دے اندر ایک نقطے دا بھی وعدہ کردہ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ اسی اپنے پیغمبر نو پکڑنا لیں دے سجے ہاتھ دے نال اسی اپنے
پیغمبر نو خبردار کر دیتا ہے اور مینو تینو اللہ نے دس دیتا ہے کہ اے زبان تے اعتماد انج کرنا ہے جمیں اللہ دے فرامین تے کرنا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ آئیے حضرات ذی وقار توجہ کیجئے، غور کیجئے، اعتماد کس قدر کرنا ہے۔ آئیے حضرات ذی وقار اگلی گل کراں، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان ہے، اور اس زبان تے اعتماد کس قدر کرنا ہے۔ آئیے حضرات ذی وقار توجہ کرتے جانا، غور کرتے جانا ذرا۔ مسند احمد صحیح البخاری دے اندر روایت آندی ہے، سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، یہ عطا بن ابی رباح ایک تابعی نے، یہ جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھے ہوئے نے، اور سمندری دیا باسیا اج جیڑی بھی گل ہوئے گی پیغمبر دی ذات دے اعتماد دی ہوئے گی، پیغمبر دی ذات دے یقین دی ہوئے گی۔ اج اپنے دل دے اندر چیزاں نقش کر کے لے جا کہ پیغمبر دی ذات دے اعتماد کرنے اور کس حد تک کرنے۔ میرے پیغمبر دے صحابہ نے مثالاں دے دتیاں نے، اٹھا میرے پیغمبر دے صحابہ دیاں زندگیاں، اٹھا میرے پیغمبر دیاں صحابیات دیاں زندگیاں، اوے لوگوں مرد تے پھر مردی ہویا کر دینے، یہ ذرا مضبوط ہویا کر دینے۔ میں تینوں ایک عورت دا اعتماد بکھاواں جن دے اعتماد نے امت نو جناب والا ورتے حیرت اندر مبتلا کر دیتا ہے، جن دے اعتماد نے امت نو پریشان کر دیتا ہے کہ اعتماد انج بھی ہوندا ہے پیغمبر دی ذات تے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا ذرا۔ حضرت عطا بن ابی رباح رحمت اللہ علیہ فرماندے نے، مینوں حضرت عبداللہ بن مسعود فرماندے نے عطا میں تینوں ایک ایسی خاتون نہ وکھاواں جیڑی حالی دنیا تے سانس لیندی پھردی ہے، جیڑی حالی دنیا تے زندگی گزاردی پھردی ہے، تے اللہ نے اون دے نام جنت نو لکھ چھڈیا ہے۔ سبحان اللہ، اے دنیا تے رہ کے جنت دی مالک ہے، جنت دے نام لکھی جا چکی ہے، اور پیغمبر دے یاراں دا جناب والا شوق ہویا کردا سی کہ ان دے اندر عمل کیڑا ہے۔ آئیے حضرات ذی وقار حضرت عطا فرماندے نے، میں شوق نال پوچھیا دسو نا انہیں کیڑا عمل ایسا کیتا ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یار عطا کی دساں، ایک دن آمینہ دلال علیہ السلام دی مجلس سجی ہوئی ہے، صحابہ تاریاں دی طرح میرے پیغمبر دے گرد حلقہ بنا کر کے بیٹھے ہوئے نے، میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر نو گھیرے ہوئے نے۔ سبحان اللہ، اوے میرا پیغمبر صحابہ چ انج پھبدا ہے جویں چند تاریاں وچ پھبدا ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا ایک طرفوں ایک خاتون آئی ہے، آ کر کے کہندی ہے سنیا محبوبہ میں ایک دعا کروانا چاہنی ہاں، میں ایک دعا کروانا چاہنی ہاں۔ فرمایا دس بی بی کی دعا کروانا چاہنی ہے؟ فرماندیاں نے اللہ دے رسول جی مینوں مرگی دا دورہ پیندا ہے، تے جدوں دورہ پیندا ہے تے جسم برہنا ہو جاندا ہے۔ اللہ دے پیغمبر دعا کر دیو، مینوں یقین ہے تواڈے ہاتھ اٹھن گے، اللہ خالی نہیں مڑے گا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ آئیے حضرات ذی وقار گل اعتماد تے یقین دی کراں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے نی بی بی ایک گل سن لے، ایک میری شرط سن لے، اگر کہنی ہے تے میں دعا کر دینا وا، وَإِن شِئْتِ دَعَوْتُ اللَّهَ أَن يُعَافِيَكِ۔ فرمایا اگر تو کہنی ہے پسند کرنی ہے تے میں دعا کر دینا وا، اللہ تینوں شفا دے چھڑے گا۔ لیکن گل سننا ذرا، ان صبرتی وَلَكِ الْجَنَّةُ، اگر تم اندے تے صبر کر لیں تے میں محمد جنت دی ضمانت دے چھڑنا وا۔ اللہ اکبر، اللہ وہ سمندری دیا باسیا ذرا نوٹ کر کے لے جاؤ، سودا ہر بندہ ہی نقد پسند کردا ہے، سودا کوئی بھی ادھار پسند نہیں کردا۔
اے پیغمبر دی صحابی ہے بھی عورت ہے، عورت نو تے ویسے ہی جناب والا کم عقل آکھیا گیا ہے، لیکن ویکھ عورتاں نے بھی اعتماد دی حد کر دیتی ہے، عورتاں نے بھی امت نو حیرانگی اندر مبتلا کر کے رکھ دیتا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، فرماندیاں نے اللہ دے رسول کیویں دی گل کر دیتی جے، اے دنیا تے آخر موکی جانی ہے، اے دنیا تو آخر چلے ہی جانا ہے، روندیاں توندیاں اتھوں تے آخر ایک دن روانہ ہی ہو جانا ہے۔ جس دنیا اندر رہنا ہی کوئی نہیں ہوندیاں فکراں کی کرنیاں، جن دے اندر ہمیشہ ڈیرا ہی نہیں لانا ہوندیاں فکراں کی کرنیاں۔ اے اللہ دے رسول سوچن سمجھن دیاں کوئی ضرورتاں نہیں مینوں، میں صبر کرن واسطے تیار ہاں، تسی میری جنت دے ضامن بن جاؤ۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، سمندری دے عباسیہ اعتماد انج ہویا کر دینی، یقین انج پیغمبر دی ذات تے ہویا کر دینی۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، تے راوی بیان کر دینے، اے عورت مڑن لگی تے مڑ کے کہندی اللہ دے رسول ایک دعا ضرور کر دیو، جدوں مینوں مرگی دا دورہ پیندا نا اللہ دے رسول ستر کھل جاندا، جسم دے اعضاء نظر آن لگ جاندے نے، سونیا دعا فرما دیو۔ راوی بیان کر دینے، میرے پیغمبر نے دعا کر دیتی، یا اللہ دے ستر دی حفاظت فرما، اور کائنات دے لوگوں میں دساں میرے پیغمبر دی زبان تے اعتماد کرن دا کی نتیجہ دنیا اندر ملیا۔ اور راوی بیان کر دینے، اے عورت جدوں تک زندہ رہی اینوں مرگی دا دورہ بھی پیندا رہیا، لیکن کدی بھی اندا ستر نہیں کھلیا۔ سبحان اللہ، اے میرے پیغمبر دی دعا ہے اور اس عورت دا اعتماد ہے۔ اللہ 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 میں قربان جاواں، میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دیاں صحابیات پیغمبر دیاں گلاں نو انج منیا کردے سن جویں قرآن دیاں آیتاں منی دیاں نے۔ اللہ اکبر، اللہ، اور انہاں دا عقیدہ کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، گج کے کہو سبحان اللہ۔ یہ ساڈا بھی عقیدہ ہے نا انشاءاللہ کہ نبی دی زبان انجی ہے جی میں جناب سونا قرآن ہے۔ سبحان اللہ، اللہ اللہ اللہ، عقیدہ صحابہ دا کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ آئیے حضرات ذی وقار اگے چلیے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات نو مننا ہے، میرے پیغمبر دی ذات تے اعتماد کرنا ہے۔ اور ایک گل نقطہ نوٹ کر کے لے جاؤ، اوے میرے پیغمبر دی ذات، میرے پیغمبر دی بات نو کنج مننا ہے۔ میرے پیغمبر دی بات آ جان تو بعد کسے وڈیرے دی وڈائی نو نہیں ویکھنا، جناب میرے پیغمبر دی بات آ جان تو بعد کسے سائنسدان دی سائنس نو نہیں ویکھنا، میرے پیغمبر دی بات آ جان تو بعد کسے قبیلدار دی جناب والا جگیرداری نو نہیں ویکھنا، میرے پیغمبر دی جناب والا بات آ جان تو بعد اپنے امام دی امامت نو نہیں ویکھنا، میرے پیغمبر دی بات آ جان تو بعد جناب والا بڑی پگ والے دی بڑی پگ نو نہیں ویکھنا، بلکہ کی کرنا ہے یہ یاد رکھنا ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کائنات دے پروردگار نے اتنا اعلیٰ بنایا ہے۔ اور دنیا دیاں سائنساں میرے پیغمبر دی جتی دے تھلے، اور دنیا دے عزت والے میرے پیغمبر دیاں جتیاں دے تھلے، اور دنیا دے جناب والا فلاسفر میرے پیغمبر دیاں جتیاں دے تھلے، اور دنیا دے جناب والا سیاستدان میرے پیغمبر دیاں جتیاں دے تھلے، اور دنیا دے اندر اہل تفکر میرے پیغمبر دی جناب جتیاں دے تھلے، اور دنیا دیاں سوچاں تے دنیا دیاں فکراں میرے پیغمبر دی جتی دے تھلے۔ نہیں
نہیں میں ہور گل کراں اوے ستے آسمان میرے پیغمبر دی جُتی دے تھلے اوے ستے آسماناں دیاں مخلوقات میرے پیغمبر دی جُتی دے تھلے اوے ستے زمیناں میرے پیغمبر دی جُتی دے تھلے ستے زمیناں دیاں مخلوقات میرے پیغمبر دی جُتی دے تھلے میرا پیغمبر اینا اچا اوے سونے رب نالو نیمائے تے ساری کائنات نالو اچا بنا چھڑیا ہے اللہ اکبر اللہ ساری کائنات میرے پیغمبر دے قدماں دے تھلے ذرا گواہی پا دیو ساری کائنات دیاں عزتاں میرے پیغمبر دے تھلے اللہ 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 اوہ لکھ دنیا وچ سونے حسن پر سب دے تو تھلے گج کے کو سبحان اللہ ایڈی سبحان اللہ علیہ شیر نہیں ذرا کھچ کے کو سبحان اللہ اور لکھ دنیا وچ سونے حسن پر سب دے تو تھلے لکھ دنیا وچ سونے حسن پر سب دے تو تھلے اوہ نبیاں وچوں سونے نبی دی ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اور کھول کے قرآن دیکھو شان ساڈے پیر دا اور قرآن اندر میرے پیغمبر نو تلاش کر لئی قرآن اندر کر میرے پیغمبر دی جناب والا صبح دا تذکرہ قرآن اندر میرے پیغمبر دی شام دا تذکرہ قرآن اندر میرے پیغمبر دے لیل و نہار دا تذکرہ قرآن اندر میرے پیغمبر دے اٹھن دا تذکرہ قرآن اندر میرے پیغمبر دے بیٹھن دا تذکرہ قرآن اندر وہ نہیں میں ہور گل کراں میرے پیغمبر دے یاراں دا تذکرہ قرآن اندر میرے پیغمبر دے وفاداراں دا تذکرہ قرآن اندر میرے پیغمبر دے یاراں دی صداقت دا تذکرہ قرآن اندر میرے پیغمبر دے یاراں دی جناب والا تلوار دا تذکرہ قرآن اندر انہاں دی عدالت دا تذکرہ قرآن اندر انہاں دی سخاوت دا تذکرہ قرآن اندر انہاں دی شجاعت دا تذکرہ قرآن اندر اوے ایتھے ہی بس نہیں میرے پیغمبر دے صحابہ جڑے گھوڑیاں تے بیٹھے اللہ نے گھوڑیاں دا تذکرہ قرآن اندر کرتا انہاں دیاں لتاں دا تذکرہ قرآن اندر انہاں گھوڑیاں دے پیراں دا تذکرہ قرآن اندر انہاں دے پیراں دے تھلے جڑے کھر لگ دے نے انہاں دے کھراں دا تذکرہ قرآن اندر وہ کھر جدوں پتھراں تے بچے انہاں پتھراں دے اندروں جڑے شرارے نکلے اللہ نے انہاں چنگاریاں دیاں بھی قسماں اٹھا دتیاں نے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا اور تو میرے پیغمبر دی ذات تے شک کریں میرے پیغمبر دے صحابہ دی ذات تے شک کریں کتوں کڈے گا میرے پیغمبر دے صحابہ نو اوے نہ تو اللہ دے قرآن چو کڈ سکنا ہے نہ تو جناب والا تاریخ دی پاکیزہ کتاباں چو کڈ سکنا ہے نہ تو وہابیاں دے سینیاں وچوں کڈ سکنا ہے تے نہ تو رب دے قرآن چو کڈ سکنا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نو پڑھنا ہی تے قرآن پڑھ اوے قرآن میرے پیغمبر دیاں نعتاں پڑھ دے اللہ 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 اوے کھول کے قرآن ویکھو شان ساڈے پیر دا او جنہ دے پیر دا تذکرہ ذرا گج کے کہو اوے کھول کے قرآن ویکھو شان ساڈے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی ہے اخیر دا اوے پڑھدا قرآن جدوں سینے جاوے چیر دا اوے پڑھدا قرآن جدوں سینے جاوے چیر دا اوے جدیاں گلاں اسیاں کر دے جدیاں گلاں اسیاں کر دے او ساڈے مدنی من ٹھار اللہم صلی علی
سیدنا محمد اللہ اکبر اللہ میں قربان جاواں آئیے حضرات زی وقار اگے چلیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات تے اعتماد کرنا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات تے بھی اعتماد کرنا ہے آج تیرے سامنے روایت صحیح ابن ماجہ دی پڑھا صحیح سند نال روایت آئی ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کائنات دے لوگوں ایک دن آمینہ دلال علیہ السلام کو میں حاضر ہویا اور جا کر کے میں اپنا ایک مسئلہ آمینہ دلال نو دسیا مسئلہ کیے فرماتے ہیں اللہ دے رسول انصار دی فلاں عورت نال میں شادی کرم دا خواہش منداں اللہ دے پیغمبر دسو تے صحیح نا میں ان دے نال شادی کراں کہ نہ کراں اوے اے بھی تے اعتماد دی گل ہے نا اوے جیڑا جی پسند صحابہ نو آندا صحابہ جناب اپنی مرضی نال نکاح نہ کر دے بلکہ آمینہ کے لال کولو اجازتاں طلب کیتا کر دے سبحان اللہ اللہ اکبر اللہ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دلال علیہ السلام نے فرمایا اذهب فانظر الیہا فرمایا چلا جا تے ایک نظر انہوں ویکھ کر کے آ جا تاکہ جناب والا تواڈے اندر باہم محبت والے معاملات بد سکن یہ بھی گل یاد رکھ لے کہ رشتہ ہون تو پہلا ایک جناب والا لڑکا لڑکی نو مل سکدا ہے لڑکا لڑکی نو ویکھ سکدا ہے محرم دی موجودگی دے اندر اللہ اکبر اللہ میں قربان جاواں یہ بھی آسانیاں کیتیاں نے تے آمینہ دلال نے کیتیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں فرماتے نے میں چلا گیا ماں اس عورت دے گھر اندر انصار دی عورت میں جا کر کے دروازہ کھٹکھٹایا اور دے بابا نے دروازہ کھولیا تے دروازہ کھول کر کے سلام کیتا اور میں آکھیا گل سنو آمینہ دلال علیہ السلام دا میں پیغام لے کر کے آیا ہاں میں تہاڈی بیٹی نال شادی کرنا چاہنا تے جناب والا مینوں پیغمبر نے کیا کہ ایک نظر تہاڈی بیٹی نوں ویکھاں ملاواں سبحان اللہ اللہ اکبر اللہ میں قربان جاواں آئیے حضرات زی وقار توجہ کیجئے غور کیجئے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کائنات دے لوگوں فرماتے ہیں جدوں میں گلاں انہاں نال کیتیاں مینوں انج لگدا ہے انہاں نوں اے گلاں ناپسند گزریاں نے انہاں نوں اچھا نہیں لگیا کہ ساڈی بیٹی نوں غیر بندہ مل کر کے چلا جائے فرماتے ہیں میں گل کر کے انہاں دے تاثرات ویکھ رہا ہاں سمندری دے آباسیا میں تینوں دساں پیغمبر دی ذات تے اعتماد کنج دا ہونا چاہیے پیغمبر دی ذات تے یقین کنج دا ہونا چاہیے اور پیغمبر نے ڈائریکٹ نہیں کیا بلکہ انڈائریکٹ پیغام پہنچیا ہے اللہ دی قسم حدیث دے الفاظ نے جا کر کے جناب والا 1866 نمبر یہ صحیح ابن ماجہ دی صحیح روایت تیرے سامنے پہ پڑھنا وا کدی جا اللہ تینوں توفیق دے تے اندر اندر تینوں ایک گلاں ملن گیاں اے انہاں دے والدین نوں اے چیز نہ پسند لگی ہے کہ ساڈی بیٹی نوں نامحرم بندہ ویکھ لوے اللہ اکبر اللہ فرماتے نے علی ساڈے درمیان کوئی گل نہیں ہوئی ادھروں جناب والا پردے دے اندر فسمعت ذالک المرأۃ وہی فی خدرها فرماتے نے پردے دے اندروں اس بچی نے گلاں سن لیاں نے پردے دے اندروں اس بچی نے ساریاں باتاں سن لیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں فرماندے نے میں علی انہاں نال گلاں پیا کرنا وا انہاں دیاں گلاں مکمل نہیں ہویاں انہاں دیاں گلاں حالی مکمل نہیں ہویاں تے بیٹی پہلے ہی بول پئی ہے بیٹی نہیں بولی میرے پیغمبر دا اعتماد بولی ہے بیٹی نہیں بولی میرے پیغمبر دا یقین بولی ہے بیٹی نہیں بولی میرے پیغمبر دا بھروسہ بولی ہے سمندری دے آباسیا
یہ بیٹی نہیں ہو بولی میرے پیغمبر نال محبت دا جذبہ بولی ہے، میرے پیغمبر نال عقیدت دا جذبہ بولی ہے۔ اللہ سانو بھی ایسیاں عقیدتاں نصیب فرما، اللہ سانو بھی ایسیاں محبتاں نصیب فرما، اللہ سانو بھی ایسے جذبے نصیب فرما۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ بیٹی بولی تے کی کہندی ہے ان کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم امرک انت انظر فانظر، فرما دیے جناب وے آن والیا میں تینو اللہ دیاں قسماں پا کر کے کہنیاں، مینوں سچ سچ دس کے آمینہ دلال نہیں تینو کلے آئے، کیا میرے سنے پیغمبر نہیں تینو کلے آئے؟ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ فرما دے نے میں تائید کیتی، ہاں مینوں آمینہ دلال نہیں بھیجی ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ اوے اگلیاں گلاں سمندری دے عباسیہ دل دیاں تختیاں تے لکھ کر کے لے جا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ فرما دینے او بی بی بولیے، او لڑکی بولیے تے بول کر کے کی کہندی ہے جے آمینہ دلال نے تینوں بھیجی ہے تے پھر میں اپنا چہرہ دکھان واسطے تیار ہاں۔ سمندری دے عباسیہ میں اپنے انداز اندر انج آکھیا کرنا وا، اس لڑکی دا عقیدہ انج پیا بول دے کہ ساڈیاں عزتاں قربان کملی والے دیاں جملیاں تے، ساڈیاں غیرتاں قربان کملی والے دے فرامین تے، ساڈے پردے قربان کملی والے دیاں سونیاں گلاں تے، اور ساڈیاں عزتاں تے غیرتاں بھلا کملی والے دے لفظاں تو قیمتی تے نہیں نا، بھلا ساڈیاں عزتاں تے غیرتاں پیغمبر دی جناب والا سونیاں سونیاں گلاں تو قیمتی تے نہیں نا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ فرما دے نے گلاں کیتیاں نے اس لڑکی نے، کہندی ہے میں میرا بھی دل نہیں سی او کردا کہ میرے چہرے تے کسے غیر مرد دیاں نظراں پیندیاں، لیکن پیغمبر دا فرمان آ گیا ہے ہن میں گل کر کوئی نہیں ہو سکتی، آ میں تیرے سامنے آ جاندی ہاں۔ فرما دے نے پردے چوں نکل کر کے میرے سامنے آ گئی ہے۔ اللہ اکبر، اللہ میں پوچھنا چاہنا وا سمندری دے عباسیہ یہ بچی سامنے آئی ہے تے کیوں آئی ہے؟ پیغمبر دی ذات تے اعتماد کر کے آئی ہے، پیغمبر دی ذات تے محبت کر کے آئی ہے، پیغمبر دی ذات نال یقین دے محبت رکھ کے آئی ہے، اور ان دا عقیدہ بھی یہی پیا دسدا ہے کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، اور دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں۔ اوے سونا ایہو جیا جگ وچ لبدا ہی نہیں۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ اوے اے تے او سونا پیغمبر ہے، او سونا پیغمبر ہے کہ جڑا جناب والا وہ اس دے جملیاں دی حیا ساری کائنات پہ کر دی ہے، ان دے جملیاں دا حیا صحابہ اکرام پہ کرتے نے۔ عرشاں تو کائنات دا پروردگار کہندا ہے اوے تسی تے میرے پیغمبر دیاں گلاں دا حیا کر دے جے، تسی تے میرے پیغمبر دیاں باتاں دا حیا کر دے جے، اوے پیغمبر دی ذات دا حیا سیکھنا ہے میں رب کریم کولو سیکھو۔ اوے میرا پیغمبر بولے بھی نہ، میرا پیغمبر لب ہلاوے بھی نہ، میرا پیغمبر بےتاب ہو کر کے چہرہ آسمانہ مل چکے، میں اپنا جناب والا اپنی فطرت نو ختم کر کے اپنی قدرت نو غالب کر کے اوے قبلہ تبدیل کر کے پیغمبر دی گل من کے وکھا چھڑنا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ اوے پیغمبر دی ذات نال
پیغمبر دے جملیاں نال پیغمبر دے اداواں نال پیار سیکھنا ہی تے رب کریم کولو سیکھ لے اللہ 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 میں قربان جاواں اوے سونا لب اپنے جدوں کھولدا سی اوے سونا رحمت دا موتی رولدا سی اللہ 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 اوے سونا لب اپنے جدوں کھولدا سی اوے سونا رحمت دا موتی رولدا سی اوے او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا سونا امام آیا اللہ اکبر اللہ میں قربان جاواں سمندری دے عباسیہ 100 ہتھ رستے 100 ہتھ رساتے سرے تے گنڈ پہ گئی اپنا یقین بنا لے کہ پیغمبر دی ذات تو اگے کسے دی ذات نو مننا پیغمبر دی ذات ایک طرف ہوئے اور ایک طرف ساری کائنات ہوئے کائنات دی گل نو چھڑ کے کندی گل نو مننا ہے آمینہ دے لال دی گل نو مننا ہے اور لوکاں نو اے دسنا ہے کہ ایک طرف سونا پیغمبر ہوئے ایک طرف جناب وقت دا امام ہوئے ایک طرف وقت دا جناب والا امام ہوئے ایک طرف میرا سونا پیغمبر ہوئے ایک طرف میرے پیغمبر دی ذات ہوئے دوسرے پاسے جناب والا اولیاء دیاں سبا ہون ایک پاسے میرے پیغمبر دی ذات ہوئے دوسرے پاسے جناب دنیا دے عزت والیاں دیاں باتاں ہون ایک پاسے میرے پیغمبر دی ذات ہوئے دوسرے پاسے جناب والا میری قوم تے قبیلے دیاں باتاں ہون ایک پاسے میرے پیغمبر دی ذات ہوئے اور دوسرے پاسے صرف جناب والا اے دنیا دے چوچلے ہون جناب دنیا دیاں عجیب عجیب داستانہ ہون اور دنیا دیاں عجیب عجیب طویلہ ہون اور دنیا دے عجیب عجیب مسائل ہون ایک طرف میرے پیغمبر دی ذات ہوئے اور دوسری طرف جناب ساڈی جماعت دا مفتی کھڑا ہوئے یا دوسرے پاسے ساڈی جماعت دا کوئی برگزیدہ عالم دین کھڑا ہوئے اور لوکاں نو دسنا پئے گا کہ جناب اس پیغمبر دی ذات تے اس قدر ایمان رکھنا ہے کہ بقول اقبال کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمانے محمد ہو ادھر گردن جھکائی ہو اللہ نو ڈب کھڑبا مسلمان پسند نہیں لگدا کہ پیغمبر نال محبت دے دعوے بھی کر لے تے گل منن دی واری آئی تے آکھیا میرے وڈے نہیں مان دے پیغمبر نال محبت دے دعوے جان قربان تک کرن جاویں لیکن جدو گل منن دی واری آوے تے کہے جناب میرے تے امام صاحب ہی نہیں مان دے اللہ اکبر اللہ میں قربان جاواں اوے ویر سونیاں اگر پیغمبر دی ذات نال صرف محبت تے گل مک دی اللہ دی قسمیں اے تے ابو جہل بھی میرے پیغمبر دے قصیدے پڑھیا کردا سی اگر میرے پیغمبر دی ذات تک گل مک دی ابو لہب بھی میرے پیغمبر دے قصیدے پڑھیا کردا سی اگر ذات تک گل مک دی مشرکین مکہ میرے پیغمبر نو صادق تے امین آکھیا کردے سن اگر ذات تے گل مک دی اے جناب والا میرے پیغمبر نو اپنا رہبر بنان واسطے تیار سن اپنا سردار بنان واسطے تیار سن اسی لو جمیل لڑکی نال رشتہ کروان واسطے تیار سن اے جناب والا دنیا دیاں دولتاں میرے پیغمبر دے قدماں چ نچھاور کرن واسطے تیار سن اگر صرف ذات نو منن دی گل ہوندی نا اے تے میرے پیغمبر دے جناب والا اخلاق نو منن والے سن لیکن ویر سونیاں گل صرف ذات نو منن تک محدود نہیں ہو رہی اور ذات نو منن والا ابو جہل کتھے رہ گیا ہے تے بات نو منن والا بلال کتھے پہنچ گیا ہے کدی ویکھتے سینا اللہ نے رنگ نہیں ہو ویکھے اللہ نے جناب والا کنگریالے بال نہیں ہو ویکھے اللہ نے ویکھی آئی تے چمکدا ہویا دل ویکھی آئی اللہ نے ویکھی آئی تے پیغمبر دی ذات نال محبتاں ویکھی آئی اللہ اکبر اللہ میں قربان جاواں اور تو بھی اپنا عقیدہ بنا لے کہ پیغمبر دی ذات بھی مننی ہے تے بولو پیغمبر دی بات بھی
پیغمبر دی بات بھی مننی ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ آئیے حضرات ذی وقار توجہ کر دے جانا، غور کر دے جانا، درا آخری گلاں کراں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم 11 ہجری ماہ سفر آمینہ دلال علیہ السلام دی زندگی دے آخری ایام پہ چل دینے میرے محبوب علیہ السلام نے اپنے صحابہ دی ایک جماعت کو بلایا، بڑے بڑے جلیل القدر صحابہ دے اندر موجود نے۔ میرے پیغمبر علیہ السلام نے ایک لشکر تیار کیتا، لشکر تیار سنا کیتا، او دے اندر مہاجرین صحابہ بھی موجود نے، اور دے اندر انصار صحابہ بھی موجود نے، بڑے بڑے کبار صحابہ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جیسے صحابہ بھی موجود نے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام نے لشکر نو تیاری کرن دا حکم دے دیتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے فلسطین دے علاقیاں دے اندر جا کر کے رومیوں نال ٹکرانا ہوئے گا۔ لشکر نے جناب تیاریاں کرنیاں شروع کر دیتیاں، صحابہ نے فوراً آمین کہہ دیتا ہے تے زیادہ سفر بنن لگ پینے، جناب جنگ دی تیاری کرنا شروع کر دیتی ہے۔ میرے محبوب علیہ السلام نے اس لشکر دا امیر بنایا ہے، قائد بنایا ہے تے سیدنا حضرت اسامہ بن زید نو بنایا ہے۔ اللہ اکبر، اللہ کبار صحابہ لشکر دے اندر تے آمینہ دلال نے ایک چھوٹے جے بچے نو امیر بنا دیتا ہے۔ مورخین لکھ دینے 14-15 سال عمر حضرت اسامہ بن زید نے رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے امیر بنا دیتا ہے۔ ادھروں جناب والا سفر دیاں آخری تاریخاں، ادھروں جناب والا تیاریاں مکمل ہو گئیاں نے، تقریباً تیاریاں چل رہیاں نے میرے پیغمبر دے صحابہ دیاں آئے نے تے آ کر کے کہندے نے سونے محبوب جی ساڈیاں تیاریاں مکمل ہو چکیاں نے۔ امام علامہ ابن حجر رحمت اللہ علیہ فرماتے نے کائنات دے لوگوں پیغمبر علیہ السلام دی بیماری بھی شدت پکڑ گئی ہے، پیغمبر علیہ السلام زیادہ بیمار ہو گئے نے، ادھر انہاں دیاں تیاریاں بھی مکمل ہو گئیاں نے۔ میرے پیغمبر نے وفات تو تقریباً 2 یا 3 دن پہلا اس لشکر نو روانہ کیتا ہے۔ اس لشکر نو روانہ آمینہ دلال نے اپنی دعاواں دے سائے دے اندر کیتا۔ آمینہ دلال علیہ السلام نے روانہ کیتا۔ یہ لشکر مدینے تو تھوڑا جا باہر کیا ہے، ایک جناب والا جگہ تے جا کر کے پڑاؤ ڈال دیتا گیا ہے۔ اور پڑاؤ کیوں ڈالی ہے؟ پڑاؤ کیوں ڈالی ہے؟ اس جگہ تے پڑاؤ اس وجہ تو ڈالی ہے، اس جگہ تے پہنچے نے تے پچھوں آمینہ دلال علیہ السلام اللہ رب العزت دے مہمان بن جاندے نے، دنیا فانی تو رخصت ہو جاندے نے۔ صحابہ نے اتھے جناب والا پڑاؤ ڈالیا، پھر پیغمبر دی وفات تو بعد مدینے واپس آ گیا سارے دا سارا لشکر۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں غماں دے پہاڑ ٹوٹ دے نے صحابہ تے۔ پھر پیغمبر دی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے، البدایہ والنہایہ دے اندر آندا ہے، فرماندیاں نے میرے اوپر اتنے غماں دے پہاڑ ٹوٹے نے، اگر وہ جناب غماں دے پہاڑاں تے ٹوٹ دے تے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں فرماندیاں نے صحابہ انج منتشر ہو گئے نے، صحابہ انج کملیاں دی طرح پھر دے پے نے، ہوش ہی کوئی نہیں، پیغمبر دنیا تو چلے گئے نے۔ ادھر خلیفہ المسلمین حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بنا دیتا گیا ہے۔ میرے پیغمبر دی وفات نو 3 دن گزرے نے، میرے پیغمبر دے صدیق نے آکھی ہے یہ سارا قافلہ پھر اتھے جمع ہوئے جتوں واپس آیا ہے، یہ سارا قافلہ یہ سارا لشکر اتھے دوبارہ جمع ہوئے۔ رومیاں نال جنگ نہیں جناب والا روکی جا سکتی، انہاں نال جنگ ضرور کرنی ہوئے گی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں آرڈر جاری کیتا ہے تے صحابہ جمع ہو کر کے اس میدان اندر پہنچ گئے نے، اس جگہ اندر پہنچ گئے نے۔ حضرت صدیق فرماندے نے تو میں تانوں خود روانہ کرا
کرانگا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ میں دساں پیغمبر دی ذات تے اعتماد کنج دا کرنا ہے، پیغمبر دی ذات تے یقین کنج دا کرنا ہے۔ سیدنا حضرت صدیق اکبر نے جدوں یہ کام کیتا جناب قافلے نو روانہ کر دیتا، انصار صحابہ نے آپس اندر مشاورتاں کیتیاں، فرماندے نے یار گل سنو، ادھر آمینہ دلال دیاں جدائیاں پہ گئیاں نے، مدینہ بھی ویران ہو گئی ہے، مدینے اندر ان خالی خالی پہ لگ دے، ادھروں اگر لشکر روانہ ہو گیا کتے مشرکین مکہ ساڑھے تے حملہ نہ کر دیں، جناب والا ہوں اسی اس طاقت اندر نہیں کہ رومیوں نال ٹکرا جائیے۔ اللہ اکبر اللہ، اور اپنا قاصد نہ سیدنا حضرت عمر نو بنایا ہے، کہندے نے جاؤ تسی حضرت صدیق اکبر نال گل کرو، ساڈے اندر جرت نہیں کہ اسی خلیفۃ المسلمین نال گل کر سکیے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حضرت صدیق اکبر کو لا جاندے نے، آ کر کے فرماندے نے خلیفۃ المسلمین جی حضرت صدیق اکبر جی گل سننا، یہ ساریاں نے باہم مشاورت کی تھی ہے کہ قافلہ واپس بلا لیا جائے، اسی اس طاقت اندر نہیں کہ رومیوں نال ٹکرا جائیے، اگر جناب والا رومیوں نال ٹکرانے آتے کتے کوئی خدشہ ہے، کوئی جناب والا کبار صحابہ بھی اندر موجود نے، کوئی جناب نقصان نہ ہو جاوے۔ حضرت صدیق فرماتے ہیں یار عمر میں قافلہ کیویں موڑاں، اس قافلے نو روانہ آمینہ دلال نے کیتا سی، اس قافلے نو روانہ آمینہ دلال نے کیتا سی، میں نو بلاواں تے کنج بلاواں۔ حضرت عمر واپس چلے گئے، انہاں دے نال پھر مشاورت ہوئی، کہندے نے یار گل سنو نا، دو گلاں ہور رکھو سیدنا صدیق دے سامنے۔ ایک گل اے رکھو کہ جناب حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی عمر دا بچہ ہے، تسی یہاں تے انج کرو کہ انہوں جناب والا لشکر دا امیر ہٹا کے کوئی جناب والا بڑا انسان، کوئی بڑا صحابی پیغمبر دا انہوں جناب والا لشکر دا قائد اور کمانڈر بنا دیتا جائے، پھر اسی جناب والا اے جناب کوئی گل بدل جائے گی، کوئی روب ود جائے گا۔ آئے پیغمبر نے سلام دے صحابی کل، اوے آئیے حضرات ذی وقار، اوے میرے پیغمبر دے صحابی سیدنا صدیق اکبر دیاں تربیتاں آمینہ دلال نے خود فرمائیاں نے، اور آپ دیکھ میرے پیغمبر دے صدیق دا عقیدہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آ جاندے نے، فرماتے نے یار صدیق گل سننا درا، گل سمجھ بھی پئی آندی ہے، اسامہ بن زید چھوٹا بچہ ہے، کوئی جری تے بہادر بندہ دی جگہ تے کیوں نہ لگا دیتا جائے۔ سیدنا حضرت صدیق اکبر اٹھے، حضرت عمر فاروق دی داڑھی تو پکڑ لی ہے تے بڑے غصے اندر آ جاندے نے، آ کر کے کہندے نے عمر تیری ماں تینوں گم پائے، عمر تیری ماں تینوں گم پائے، تو کی گل پیا کرنا ہے، میں پیغمبر دیاں گلاں کیویں تبدیل کر سکنا وا، عمر تو کنج دیاں گلاں کر دتیاں نے، عمر تو کنج دے جناب والا بول بول دیتے نے۔ حضرت عمر فرماتے نے میں کی کراں، مینوں سارے انصار نے آ کر کے گل کیتی ہے، پھر آخری حربہ استعمال کیتا گیا، فرماتے نے اہل مدینہ نو بھی خطر ہے، پیغمبر دیاں بیویاں نو بھی خطر ہے، دیگر صحابہ نو بھی خطر ہے، انہاں دے اہل و عیال نو مدینے اندر خطر ہے، کتے اے لشکر رومیاں نال لڑن واسطے چلا گیا، پچھو جناب والا مشرکین مکہ کر کے قبضہ نہ کر لین۔ حضرت صدیق اکبر بولے وہ یار میں پھر وہی گل کرانگا، وہ صدیق نہیں بولیا، صدیقی عقیدہ بولیا ہے، وہ صدیق نہیں بولیا میرے پیغمبر دی ذات تے اعتماد بولیا ہے، صدیق نہیں بولیا میرے پیغمبر دی محبت دا وجدان بولیا ہے۔ حضرت صدیق غصے اندر کھڑے ہو گئے، فرماتے نے جنگلاں دے اندروں کتے تے بھیڑیے آ جان، ساڈیاں لاشاں نوں کسیٹ کر کے جناب میداناں اندر لے جان، مدینے دے اٹ نال اٹ وجا دیتی جائے، مدینے دے ہر فرد نو چیر پھاڑ کے بھیڑیے کھا جان، لیکن میں آمنہ دلال دی گل نو نہیں چھڑ سکدا، میں آمنہ دلال دی گل نو نہیں چھڑ سکدا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، وہ اس لیے تے میں پیار کرنا وا صحابہ نال، صحابہ نے اعتماد دیاں حداں مکا دتیاں نے، اے ویکھنا پھر اعتماد دا جناب والا اللہ نے سمر
سفر کی دیتا حضرت صدیق اکبر نے دمامہ دے سائے تھلے پیغمبر دی سنت دے مطابق اس لشکر نو روانہ کیتا یہ لشکر جدو رومیاں تک پہنچیا اور جناب والا قدرت دا منظر چیک کرو ذرا قدرت دا منظر بھی بڑا عجیب ہے میرا اللہ جو چاہے کر سکتا ہے رومی بادشاہ تک نہ دو خبراں کٹھیاں پہنچیاں نے ایک میرے پیغمبر دی وفات دی خبر پہنچی ہے دوسری لشکر اسامہ دے حملے دی خبر پہنچی ہے اور جناب والا رومی بادشاہ حیران پریشان ہو گیا ان دے وزیر تے مشیر انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی وہ کہندے نے یار کنج دے لوگ نے ایک کنج دے لوگ نے کہ انہاں دا راہبر حالی ہونی دنیا تو گیا ہے تے ساڈی اٹ نال اٹ وجان واسطے تیار بیٹھے نے وہ انہاں نال لڑائیاں نہیں کیتیاں جا سکدیاں انہاں دا مقابلہ نہیں کیتا جا سکدا انہاں نال روحانی طاقتاں موجود نے جیڑی انہاں دیاں مدداں پہ کردیاں نے انہاں دا راہبر دنیا تو چلا گیا ہے انہاں نو کوئی فرق نہیں پیا انہاں نے آ کر کے ساڈے تے حملہ کر دیتا ہے اوے او دا اے نتیجہ نکلیا کہ اوتھے لڑائی کوئی بڑی ہوئی نہیں انہاں نے ہتھیار آپ ہی سٹ دیتے تے اللہ نے بنا لڑیا ہی فتح نصیب فرما چھڑی ہے پیغمبر دی ذات تے اعتماد کیتا ہے ادھروں مشرکین مکہ دا خطرہ سی انہوں نے کیا یار کتنے کو مستحکم ہو چکے نے کہ جڑے جناب والا ادھر لڑن بھی چلے گئے نے پیغمبر دی ذات دا غم بھی منا رہے نے اور جناب والا ساڈا انتظار بھی کر رہے نے سبحان اللہ واہ صدیق میں تیریاں اداواں تو قربان جاواں اللہ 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 صدیق دی صداقت نو جان دا زمانہ اور جان صدیقی محبت کرو ذرا گج کے کو سبحان اللہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دا نبی نل صدیق دا نبی نل سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ اور خلیفہ بلا فصل ہے خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے انبیاء تو بعد افضل انبیاء تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ اوے سمندری دے عباسیہ یقین کر کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان تے اعتماد اس قدر کر کہ جان پیچھے رہ جائے اعتماد اگے نکل جائے اور جناب دنیا دیاں عزتاں پیچھے رہ جان اعتماد اگے نکل جائے دنیا دیاں پگڑیاں پیچھے رہ جان اعتماد اگے نکل جائے اوے آ دیکھ قدرت دا مزاج بھی نوٹ کر اللہ دا مزاج بھی نوٹ کر اوے آ میں تینوں ایک جملہ محبت بریا دیواں اگر تو بیدار بیٹھے اگر تو دامن نو بچھا کر کے بیٹھے اگر تو پیغمبر دی محبت دے پھول چنن واسطے آیا ہے تینوں ایک جملہ دیاں تیری روح تازہ ہو جائے گی تینوں ایک جملہ دیاں تیری جناب والا روح خوش ہو جائے گی اے اللہ رب العزت دا جناب والا مزاج ویگ فرمایا کائنات دے لوکو میرا سونا پیغمبر اور لوکاں نو کھچ کھچ کے میرے دربار تے لے آندا ہے میرے دربار تے لے آ کر کے کہندا ہے اللہ نو منو تے میں رب کہنا پہلے میرے مصطفیٰ نو منو اللہ اکبر اللہ میرا محبوب میرے کو لے کے آندا ہے تو میں کہنا پہلے اوے آئے ہو تے ان جاؤ جویں میرے مصطفیٰ نے آن دا حکم دیتا ہے تو دنیا دے ہیرے جواہرات والے کپڑے پا کے آ اللہ تیری ذات بڑی اونچی ہے میں ہیریاں والے کپڑے جڑ کے آواں فرمایا نا نا ان جانا ہی جویں میرے مصطفیٰ نے آن دا حکم دیتا ہے تو جتنا مرضی سج کے آ
لیکن اگر میرے پیغمبر دی ذات نہ تیری مشابت نہیں تو یاد رکھی تیری جناب والا کوئی بھی ادا قابل قبول نہیں ہے۔ اور ایک ہی مسلک ہے، ایک ہی منہج ہے، ایک ہی جناب والا زندگی دا اصول ہے کہ زندگی دیاں ساریاں عزتاں میرے پیغمبر تو قربان کر دیتیاں جان، دنیا دیاں ساریاں جناب والا سیاستاں میرے پیغمبر تے قربان کر دیتیاں جان، دنیا تے سارے امامہ دی امامت نو میرے پیغمبر دی ذات تو قربان کر دیتا جائے۔ اور جناب والا انجا کیا جائے، انجا کیا جائے، اللہ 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 او دی جتی اتوں میں پگواراں، گج کے کو سبحان اللہ۔ اوے او دی جتی اتوں میں پگواراں، او دی جتی اتوں میں پگواراں۔ اوے مینوں پوچھنا پیغمبر نال کس جناب والا کس قسم دا پیار کرنا تے نوٹ کر، اوے او دی جتی اتوں میں پگواراں، اوے کلی پگ کی سارا جگواراں، اوے کلی پگ کی، اوے کلی پگ کی سارا جگواراں، اوے نہیں ریساں شیماں دے ویر دیاں واشانا بدر منیر دیاں واشانا بدر منیر دیاں۔ اللہ دا قرآن نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ومن يطع الرسول فقد أطاع الله۔ اللہ دی اطاعت دا حق ادوں ادا ہوندا ہے جدوں پیغمبر دی ذات نو من کے اللہ دے دربار تے آئیے۔ پیغمبر دے صحابہ نے دس دیتا ہے کہ ذات مصطفیٰ تے کس قدر اعتماد ہونا چاہیے۔ اللہ سانو بھی اپنے پیغمبر دی ذات تے اسی طرح کا اعتماد نصیب فرمائے، پیغمبر دی ذات تے بھی اعتماد نصیب فرمائے اور پیغمبر دی بات تے بھی اعتماد نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔